لله الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ وعلى آلك وأصحابك يا حبیب اللہ پھر پڑھیں وعلى آلك وأصحابك يا جد الحسنين گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ دو جمعۃ المبارک دے خطابات آپ احباب نے سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیاں دو شہزادیاں دا ذکر خیر سماعت فرما لیا حسب وعدہ اور بمطابق اشتہار آج تیسری صاحبزادی بختاں والی شہزادی حضرت سیدتنا ام کلثوم علی ابیہا وعلیہ السلام ورضی اللہ تعالی عنہا آپ دا مقام و مرتبہ آپ دی عزت و منقبت اور آپ دے فضائل اور حالات زندگی سماعت فرماؤ گے حسب معمول اج بھی قرآنی آیتوں گفتگو دا آغاز کرانگے او دیتے دو نکتے اور کتب شیعہ دے دو حوالے تسی سماعت فرماؤ گے ویسے تے پچھلیاں تقریراں تسی ہر تقریر پنج حوالے سماعت کیتے نے
لیکن ٹائم دی قلت دے سبب پچھلے جمعے بھی ٹائم تھوڑا جہا اوپر ہو گیا سی، اس واسطے اج دو کتاباں دے حوالے آپ سماعت فرماؤ گے جنہ چوں اے بات ظاہر ہوے گی کہ اے چار شہزادیاں نبی پاک علیہ السلام دیاں لے کے پالیاں ہوئیاں یا سوتیلیاں نہیں سن، بلکہ حضور تاجدار کائنات اور حضرت بی بی خدیجۃ الکبریٰ دیاں لاڈلیاں اور سگیاں صاحبزادیاں سن۔ گفتگو دا آغاز اللہ دے بابرکت کلام تو کر رہے ہیں، پیارا کلام خدا 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 59۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ پنجابی ٹرانسلیشن تسی پچھلے جمعے سماعت کر لئی، چونکہ وقت تھوڑا اگلیاں گلاں کرنے ہیں۔ اہل تشیع یعنی شیعہ حضرات اہل تسنن یعنی سنیاں تے اہل سنت تے اعتراض کردے نے، وہ کہندے نے تسی کہندے ہو کہ اس آیت پاک اندر اللہ پاک نے جمع دا سیگا استعمال کیتا، بنتن دی جمع بنات استعمال اچ لے آندی، اس تو مراد یہ نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں زیادہ بیٹیاں نے، بلکہ حضرت بی بی بطول پاک رضی اللہ عنہا و صلاۃ اللہ علیہا انہاں دے اعزاز واسطے تعظیماً اللہ پاک نے جمع دا سیگا بول دیتا۔ او دے قرآن وچ جمع دا سیگا حضرت بی بی بطول پاک دے اعزاز واسطے انہاں دی عزت و تعظیم اور عظمت دے اظہار واسطے آیا ہے۔ قبلہ رو بیٹھے ہو، با وضو بیٹھے ہو، شیعہ ہو تو شیعہ رو، سنی ہو تو سنی رو، لیکن ہاتھ جوڑ کے پوچھنا چاہنا اے دسو کہ بی بی بطول دا مرتبہ زیادہ ہے یا انہاں دے بابا رسول دا مرتبہ زیادہ ہے؟ بھئی جے حضرت بی بی بطول پاک واسطے اللہ پاک جل شانہ دے قرآن نے تعظیماً اور اعزاز دے طور تے عزت ودان واسطے، عزت دے اظہار واسطے اگر جمع دا سیگا بول دیتا تے پھر جے دے صدقے حضرت بی بی فاطمہ دی قسمت چمکی، جنہ دا خون حضرت بی بی فاطمہ دیاں رگاں وچے، او اللہ دے پیارے رسول تاجدار ختم نبوت واسطے اللہ پاک نے بالکل اس لفظ دے نال جوڑ کے ضمیر متصل واحد مذکر حاضر دی ضمیر قبلہ کا استعمال کی تھی، کاف استعمال کی تھی، پھر جے حضرت بی بی بطول واسطے جمع دا سیگا آیا ہے پھر ضمیر بھی جمع دی قوم والی آ جاندی، لیکن پتہ چلیا کہ اتھے اس واسطے اس سیگا استعمال نہیں کیتا گیا بلکہ مصطفیٰ پاک علیہ السلام دیاں چاروں شہزادیاں نو پردے دا حکم سنان واسطے استعمال کیتا گیا ہے۔ اور دوسرا اعتراض شیعہ حضرات کہندے نے کہ جے نبی پاک علیہ السلام دیاں حضرت بطول تو علاوہ بھی شہزادیاں سن تے جس وقت آیت مباہلہ دا نزول ہویا، آیت مباہلہ جدو نازل ہوئی، اس وقت سرکار کائنات حضرت بی بی فاطمہ پاک نو لے کے گئے تے باقی شہزادیاں نو کیوں نہیں لے کے گئے؟ کتب شیعہ بھی اٹھا لو، کتب اہل سنت بھی اٹھا لو، قبلہ سارے مورخین نے، سیرت نگاراں نے، محدثاں نے یہی لکھیا ہے کہ حضرت جناب بی بی رقیہ پاک 2 ہجری چ وصال کر گئیاں، حضرت جناب سیدہ زینب پاک 8 ہجری نو اللہ دی بارگاہ چ پیش ہو گئیاں، اور حضرت ام کلثوم جنہ دا اج ذکر خیر چھیڑن لگے ہیں 9 ہجری ماہ شعبان المعظم چ اللہ نو پیاریاں ہو گئیاں۔ وہ بھئی جدوں مباہلے والے موقع تے باقی دیاں 3 تیاں ہے ہی نہیں سن تے نال کے میں
جاندیاں اللہ دی عزت و وقار دی قسم ہے اگر سرور کائنات دیاں تین تیاں بھی زندہ ہوندیاں میرے آقا انجے ہی نال لے کے جاندے جے میں مولا علی شیر خدا تے بی بی بطول تے انہاں دے شہزادے حسنین کریمین نو نال لے کے گئے نے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا حسب وعدہ دو حوالے پیش خدمت نے پہلا حوالہ شیعہ حضرات دی مستند ترین اور معتبر ترین کتاب مولا علی شیر خدا دے خطبات اور ارشادات اور اقوال ارشادات دے نال نال خطوط آپ دے مکتوبات دا مجموعہ نہج البلاغہ میں قربان جاواں تہران ایران دا چھاپا اکو جلد وچ مکمل کتاب اصل عربی کتاب پیج نمبر 160 اتے خطبہ نمبر 47 خطبۃ الاستفسار شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار مولود کعبہ حسنین دے کریم بابا زوج بطول داماد رسول حضرت مولا علی شیر خدا مشکل کشا کرم اللہ وجہہ نے امیر المؤمنین سیدنا عثمان ابن عفان نو مخاطب کیتا تے آپ نے اونا نو مخاطب کر کے ارشاد فرمایا اے میرے ویر تے مومنہ دے امیر عثمان وقد رأیت کما رأینا اللہ دے پیارے حبیب دے دربار گہربار اچ رہ کے بہ کے جو کچھ اسی سنے ہیں اوہ کچھ تمہیں تے سنے ہیں بس سمعت کما سمعنا جو کچھ اسی سنیا او تمہیں سنیا رأیتا کما رأینا جو اسی ویکھیا تسی بھی ویکھیا وصحبت رسول اللہ علیہ السلام کما صحبنا جے میں اللہ دے پیارے رسول دیاں صحبتان دے مزے اسی لٹے نے اسی طرح دربار رسول وچ پیشیاں تسی بھی دین دے رہے سرور کائنات دی بارگاہ چا حاضریاں تسی بھی دین دے رہے اور یعنی مطلب ہے جے میں اسی مصطفیٰ دے صحابیاں تسی بھی سرکار دے صحابہ اچ شمار بلند آواز سے سبحان اللہ میں قربان جاواں کون پیا گیندے میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار ارشاد فرما رہے نے اے امیر عثمان ابن عفان اگرچہ حضرت ابو بکر ابن ابی قحافہ اگرچہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہما اومی وقت دے خلیفہ رہے نے تسی بھی وقت دے خلیفہ اونا دیاں جتنیاں ذمہ داریاں سن اتنیاں ہی تواڈیاں بھی ذمہ داریاں نے کیونکہ وہ بھی سرکار دے خلیفے سن تسی بھی سرکار دے خلیفہ لیکن یاد رکھیو تواڈی اونا نال ایک فضیلت دے اعتبار نال تواڈی طور بہتی ہے کہ انتا اقرب الى رسول اللہ علیہ السلام وشیجتا رحیم منہما اے پیارے عثمان اصل وچ گل لے ہیں او بھی خلفاء مصطفیٰ تسی بھی خلیفہ سیبوں میں مصطفیٰ لیکن گل لے جو توانو مقام بارگاہ نبوی وچ حاصل ہے نا او اونا دوما جنیاں نو حاصل نہیں قد نلتا من سہری ہی مالم جنالا او مصطفیٰ پاک دے خلفاء راشدین سن حضور دے صحابی سن پر تسی تے مصطفیٰ پاک دے داماد بھی ہونا تو آڈے کرتے مصطفیٰ دیاں دو شہزادیاں یکے بعد دیگرے آئیاں نے قبلہ میرا نکتہ سنیو شیعہ تے شیعہ رو سنیو تے سنی رو اے میرے ہاتھ چ نہج البلاغہ ایک ایک لفظ دی ذمہ داری آخری سا تک میری او جی اللہ دی قسمیں مصطفیٰ دیاں سوتیلیاں بیٹیاں ہوندیاں علی کدی بھی عثمان نو ایک نمبر ابو بکر و عمر تو زائد نہ دین دے او کیونکہ انہاں دیاں تے سگیاں بیٹیاں مصطفیٰ پاک دے گھر سن حضرت جناب عثمان غنی نو ایک نمبر قربت مصطفیٰ دا قرابت مصطفیٰ دا علی نے جڑا وعد دیتا ہے نا اسی بنیاد تے دیتا ہے کہ انہاں دیاں بیٹیاں مصطفیٰ پاک دے گھر نے پر عثمان دے گھر مصطفیٰ دے جگر دے ٹکڑے نے
حق چاریا یا غوث اعظم جنتی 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 بابا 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 نعرہ حیدری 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 اسی واسطے تے قبلہ میں لکھ کے لے کے آیا مقدارے رحمت چ آیاں نے رحمتاں چا بیٹی اللہ دی رحمت ہوندی ہے نا صدقے جاواں پر ایک جڑے ویڑے چ رحمت بن کے آئیاں نے جڑا ویڑا رحمت للعالمین دا ویڑا ہے تارے رحمت چ آیاں نے رحمتاں چار بولو تارے رحمت چ آیاں نے رحمتاں چار تارے رحمت چ دار رحمت چاہیاں نے رحمت چار دار رحمت چاہیاں نے رحمت چار چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں شہزادیاں چھتی چھتی میں فری کریا کرو تاکہ میں اگلی تقریر پیش کراں کتاباں دا ٹھیر لگا پیا ہے جلدی جلدی چاراں شہزادیاں 9000 سلام چاراں شہزادیاں ساڈے آقا دے دل دا سکونو قرار ساڈے آقا دے دل دا سکونو قرار زور لا کے نعرہ مار کے کہنے چاراں شہزادیاں کیا کہنے میرے سنی شیران دے چاراں شہزادیاں میں قربان چاراں شہزادیاں لام چاراں شہزادیاں اگلا حوالہ شیعہ حضرات دی کتب اربعہ یعنی قبلہ اونا دیاں سب تو مستند ترین کتاباں 4 کتاباں وچو بابیو آباد رہو اے میرے ہاتھی چ علامہ توسی دی کتاب تہذیب الاحکام چھاپا ایران دا جلد نمبر 3 صفحہ نمبر 380 کتاب آجے عبارت آجے ایتھے میں لے آن لگائی نہ ہتھاں دی خیر ہوئے علامہ توسی شیعہ عالم پہ لکھ دینے رمضان شریف وچ مختلف سیغیاں دے نال درود پڑھنا اہل بیت کرام دے آئمہ دی سنت ہونا دی عقیدے دے مطابق 12 امام جنہاں نو معصوم من دینے وہ کہن دینے معصومہ دی سنت وے اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھا کے درود پڑھیا جائے اللہم صلی علی ام کلثوم چہرے دے مسکراہٹ سجا کے نبی دیاں تیاں نو خراجی عقیدت پیش کرنا ہے اللہم صلی علی ام کلثوم بنت نبی جی کا ولعن من آدھا نبی جک فیہا کہندے نے درود پڑھو رمضان دیاں بابرکت ساعتاں وچتے انج بھی درود پڑھیا کرو اے اللہ تیرے نبی دی بیٹی ام کلثوم تے تو درود نازل فرما
نالے اس بدبخت تے تیرا نصیب انسان تے لعنت ہوئے جنہیں تیری تھی نعوذ باللہ جنہیں تیرے حبیب دی پیاری تھی رانی حضرت ام کلثوم نل اونا نل قبلہ اونا نو دکھ دے کے اونا نل غداری کر کے اونا نل توہین والے معاملات کر کے ایزا والے معاملات کر کے تیرے حبیب نو دکھ دیتا قبلہ شیعہ حضرات دیاں معتبر کتاباں کی دستیاں نے اے ام کلثوم سمیت اے چاراں شہزادیاں میرے نبی دیاں شہزادیاں نے چاراں شہزادیاں نو ہزاراں سلام کہیے چاراں ساڈے آقا دے دل دا سکون نو قرار بیٹے اللہ صحت کاملہ عطا فرمائے تو انو ساڈے آقا دے دل دا سکون نو قرار چاراں شہزادیاں نو ہزاراں سلام چاراں حضرت جناب ام کلثوم بنت رسول پاک آپ دی تاریخ ولادت شیعہ سنی کتب وچوں میں نہیں ملی میں لبدا رہا لیکن قبلہ ایک گل ملی ہے جڑی میں پڑھن لگا علامہ ابن عبد البر علیہ الرحمہ دی کتاب مستطاب الاستیاب فی معرفت الاصحاب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 4 میں صدقے جاواں جلد نمبر 4 نبی پاک دے 4 یاراں تے نبی پاک دیاں 4 فتمہ آپ بیٹیاں دے نام دا اونا دی نسبت دے نل حوالہ پیش کرن لگا قبلہ جلد نمبر 4 تے صفحہ نمبر 506 اتے لکھیا ہویا ہے حضرت بی بی خدیجہ دی اولاد دا ذکر خیر نبی پاک دے تیاں پتران دا ذکر خیر لکھ دینے والدت ہاں قبل فاطمہ حضرت بی بی خدیجہ پاک نے حضرت جناب فاطمہ پاک تو پہلے حضرت ام کلثوم نو جنم دیتا نہیں تانوں سمجھ نہیں آئی میں ایک روایت جو 2 گلاں کلیئر کر دیتیاں 2 گلاں ایک تے ایک قبلہ حضرت فاطمہ تو پہلے پیدا ہونے والی شہزادی ہے یعنی حضرت فاطمہ تو وڈیاں نے بی بی رقیہ تو چھوٹیاں نے تے دوجی جڑی میں قبلہ گل کر گیا تسی مسکرائے نہیں تے میں نے یقین نہیں آیا کہ تسی سمجھ گئے ہو جے نہیں سمجھے تے میں نو تنخواہ کا دی دین دے ہو میں سمجھان واسطے ہی آنا میں سمجھان لگا قبلہ والدتہا قبل فاطمہ اما خدیجہ نے ام کلثوم نو بی بی فاطمہ تو پہلے جنم دیتا فاطمہ دی باجی دا نا ام کلثوم حق چاریا یا غوث اعظم آباد رہی میں قربان جاواں بیٹے اسی واسطے تے حضرت بی بی زہرا پاک نے اپنیاں بیٹیاں دا نام زینب تے ام کلثوم رکھیا تاکہ جدو میں اپنیاں تیاں نو آواز مارا منو میریاں عزتاں والیاں آپا تے میریاں باجیاں یاد آندیاں رہن اللہ اکبر پھر میرے نبی پاک علیہ السلام دی گود وچ کھیڑ دی رہی ہے شہزادی حضرات گرامی میرے آقا دی تعلیم و تربیت اللہ اکبر یہ تیرے میرے ٹیچرز تے پروفیسرز دی تربیت تے عالمات فاضلان دی تربیت تے اللہ دے ولیاں دی تربیت تے شک نہیں ہو سکتا نبوت دے تاجدار نے جنہ دی تربیت کیتی ہوئے گی قبلہ انہ دے آدرشان دا انہ دے کردار کریکٹر دا لیول کتنا اچھا ہوئے گا اگلی گل پیش کرن لگا قبلہ میرے تے دوڑے کریم
نبی علیہ السلام نے عرب دے رواج دے مطابق چھوٹی عمر وچ اپنیاں بیٹیاں دا نکاح کر دیتا رشتے وچ میرے نبی دا چاچا لگدا ہے نام عبد العزا کنیت ابو لہب اللہ اکبر اے دے بیٹے عتبہ تے عتیبہ نال میرے نبی دیاں بیٹیاں دا حضرت رقیہ تے ام کلثوم دا نکاح ہو گیا ہجے قرآن پاک دیاں اے آیتاں نہیں سی آئیاں وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَ اللہ فرماندا ہے ایمان والے مردو مشرک عورتانوں مشرکات عورتانوں اپنے نکاح وچ نہ لے آؤ جدوں تک وہ کلمہ پڑھ کے ایمان نہ لے آن اسی طرح اسی آیت پاک وچ اگے جا کے فرمایا وَلَا تُنْكِحُوا الْمُشْرِكِينَ حَتَّى يُؤْمِنُوا اودوں تک اپنیاں تیاں بہناں ایمان والیاں بیبیاں مشرک مرداں دے نکاح وچ نہ دیویو جدوں تک کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام نہ بن جان توحید و رسالت والا عقیدہ تسلیم نہ کر لین لیکن اے آیتاں اے اصول ضابطہ بعد وچ نازل ہویا قبلہ اسی طرح پہلے نکاح ہوندے سن تے میرے نبی پاک علیہ السلام نے جیڑے بندے جیڑے لائف پارٹنرز بعد وچ ایمان لے آئے میرے نبی نے کئیاں دے نکاح دوبارہ کروائے بھی نہیں اسی نکاح نال انہاں نے زندگی گزاری جیسا کہ بی بی زینب دے واقعے وچ تسی سماعت فرما چکے میں قربان جاواں عتبہ تے عتیبہ نے میرے نبی دیاں بیٹیاں نو اپنے اپنے نکاح وچ لیا لیکن جدوں میرے نبی نے اعلان نبوت کیتا مکے دے کافر میرے نبی دے خون دے پیاسے ہو گئے ابو لہب نے جدوں میرے نبی پاک دی گستاخی کی تھی ابو لہب دی بیوی نے جدوں میرے نبی دی گستاخی کی تھی رب تعالیٰ نے جبریل نو فرمایا جا میرا قرآن لے جا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأت حمالت الحطب فی جیدہا حبل من مسد سورہ لہب یا سورہ مسد کہلان دیئے اے سورہ کریمہ جدو ترتی دے نازل ہوئی میرے کریم نبی نے پڑھ کے سنائی ابو لہب دے کنہ وچ جدو اللہ دے کہر دا زمزمہ پیا ابو لہب دل میں لا اٹھیا وہ دی پیوی سیخ پا ہو گئی اپنے بیٹے عتبہ تے عتیبہ نو کہن لگے فارغ کرو محمد دیاں تیالو انہاں نو طلاقہ دے دیو محمد دے بیڑے وچ جان گیا روے گا سانو مزہ آوے گا تاڑیاں ماران گے اسی بدلہ لواں گے تیاں والے پریشان نہ ہویا کرو او تیاں دے پاروں دکھ ملنے اے کوئی چھوٹا جیا ثواب والا کام نہیں اے مصطفیٰ پاک دیاں تیاں نو یاد کریا کرو مصطفیٰ پاک دیاں تیاں دے صدقے اللہ توڑیاں میریاں بیٹیاں نو سکھ عطا کرے سرکار دیاں بیٹیاں نو طلاقاں دے دیتیاں ہن کی ہویا قبلہ ایک روایت وچ ویسے آندا ہے کہ جڑا واقعہ ہن میں پیش کرن لگا اے عتبہ دا ہے تسی کئی مرتبہ عالماں کولوں سنیا بھی ہوئے گا لیکن ایتھے عالماں نو قبلہ بھلیکھا لگ گیا اے واقعہ عتبہ دا نہیں اے واقعہ عتیبہ دا ہے عتبہ دے چھوٹے بھرا دا اے میں کتاب چوں پڑھن لگا قبلہ عتبہ تے ایمان لے آیا سی اے میرے ہاتھ وچ کتاب ہے اسد الغابہ فی معرفت الصحابہ علامہ ابن اسیر الجزری علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار کل جلدہ 8 العلمیہ بیروت دا چھاپا جلد نمبر 3 میرے ہاتھے چے صفحہ نمبر 562 ہوتے پتہ کی لکھیا ہویا ہے جدو سرکار کائنات علیہ السلام نے مکہ فتح کیتا نا مکے دے کافر ڈر گئے قبلہ نشن پجن لگ پہ عتبہ اور ادھا پرا موتب دونوں ابو لہب دے بیٹے سن دونوں نکلے مکہ چھڑ کے پہاڑیاں جا کے لک گئے مصطفیٰ پاک نے اپنے چچا حضرت عباس نو بلایا فرمایا چاچا جی حقا حکم ہوئے فرمایا جاؤ اپنے پتیجیاں نو بلا لے آؤ انہاں نو کہو آج محمد نے اپنا دامن پھیلا دیتا ہے جڑا پھڑ دا جائے گا آمینہ دا لال انہوں معاف کر دا جائے گا یقیناً قبلہ
میرے پترو تیاں نو طلاقاں دین والیاں نو کوئی معاف کر سکتا ہے تے میرے نبی معافیاں دے سکتے نے اسی واسطے میں اپنی کتاب ہر سانس عبادت وچ لکھی ہے کہ گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا تو مسکرا کے دیں دعا ان کی عادات پر درود ہو درود ہو سلام ہو کب نہ درود آباد رہیے صلی اللہ صلی اللہ محمد میرے نبی کی ذات درود ہو میرے نبی کی ذات پہ درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کائنات پہ درود ہو کبو نہ صلی اللہ محمد درود ہو حضرت جناب عباس ابن عبد المطلب گئے دوواں اپنے پتیجیاں نو نبی پاک علیہ السلام دے رشتے وچ چچا ابو لہب دے بیٹیاں نو بلا لیاندہ عتبہ تے معتبہ چنانچہ علامہ ابن اثیر الجزری علیہ الرحمہ خامہ فرسائی کر دینے کہندے نے جناب عتبہ تے جناب معتبہ تے دوواں نے یوم الفتح یعنی جس دن کعبے وچ حضور داخل ہوئے مکے دی فتح دا دن آقا کریم دے قدمہ وچ آکے ڈگ پہ انہاں نے کلمہ پڑھ لیا فسر رسول اللہ بی اسلامیہما میرے آقا نو چاہ چڑھ گئے میرے آقا دے چہرے تے گلاب کھڑ گئے چاچے دے پترہ نے کلمہ جو پڑھ لیا میں قربان جاما تے صرف کلمہ نہیں پڑھیا اگلی گل سنی اور رونگٹے کھڑے کر دین والی گل کے بلا صرف کلمہ نہیں پڑھیا صرف میرے آقا کریم دی بیعت نہیں کیتی بلکہ کی کیتا وَشُہَدَاءُ مَعَ رَسُولِ اللَّهِ حُنَيْنَا علامہ جزری لکھ دینے غزوہ حنین دا موقع آیا اے دوویں ابو لہب دے پتر ہتھاں چ تلواراں لے کے مصطفیٰ پاک دے نال رل کے کافرانل جہاد کرن واسطے گئے اللہ دی قسمیں سرکار دی حفاظت کر دے رہے اے سب تو بڑا انتقام ہی جڑا قدرت نے لیا ابو لہب ورگے گستاخاں کولوں او پتر بھی اونا دے نات خان محمد دے پتر اونا دے نات خان مصطفیٰ پاک دے بنا دیتے جتیاں بھی اونا دیاں سیر بھی اونا دے کار بھی اونا دے زمزمیں تے نغمے بھی مصطفیٰ پاک دیاں عظمتان دے پتر اونا دے رہے خون اونا داریا پر میرے آقا دے صحابی تے غلام بن گئے سچ فرمایا بریلی والے مرشد کریم لجپال علیہ الرحمن کہندے نے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں
جائیں گے آدھا آباد رہو قادری بھیا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا نہ مٹا ہے مٹے گا کبھی چرچا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا نہ مٹا ہے نہ مٹے گا توجہ نال قبلہ حقائق سماعت کرنا جتے روگ لگا میں پھر شیر سناواں گا ہن حقیقتاں سماعت کرنا ذرا قبلہ عتیبہ حضرت عتیبہ بن گیا رضی اللہ تعالی عنہ بن گیا کلمہ پڑھ لیا سرکار دا موتب نمی دوواں بھراواں نے ہن باقی رہ گیا عتبہ تے اے واقعہ جڑا میں ہن پڑھن لگا ایمان تازہ کرن والا عبرتناک واقعہ اے جناب عتبہ دا نہیں بلکہ انہاں دے بھرا اس کمینے عتیبہ دا جن نے میرے نبی پاک دی بیٹی حضرت کلثوم نو طلاق دیتے قبلہ اے میرے ہاتھی کتاب تاریخ الخمیس علامہ الدیار البکری علیہ الرحمہ دی العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 3 اس کتاب دی میری ذاتی لائبریری دی کتاب ہے جلد نمبر 1 صفحہ نمبر 504 اتے ایک گل موجود ہے اے دوسری کتاب قبلہ اے میرے ہاتھی علامہ ابن اساکر علیہ الرحمہ دی تاریخ مدینہ تے دمشق دار الفکر بیروت دا چھاپا کل جلدہ 80 جلد نمبر 67 میں نال لے کے آیا صفحہ نمبر 361 اور 62 تے گستاخ مصطفیٰ دا انجام لکھے آئی قبلہ میں توجہ تے پیار جاماں گا 161 اور 162 نمبر صفحہ میں قربان جاماں انّا اتیباتا فارق کلثوم جدوں میرے تے توڑے کریم نبی دی بیٹی حضرت کلثوم نو دیووس دے دیتی اس بے حیا کمینے عتیبہ نے تے اے چلے سن ملک شام وال تجارتی قافلے دے نال اپنے باپ نو کہن لگا چاند کڑیاں ٹھہر جاؤ مینوں ایک ضروری کام ابو لہب ڈکدا ہی رہیا لیکن ثم جاء الی النبی اے میرے آقا دی بیٹی نو طلاق دے گئے میرے آقا کریم علیہ السلام نو دکھ دین واسطے آیا آکے میرے نبی دے سامنے کھلو گیا کہنے لگا ہے محمد سب بولیے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کہنے لگا لے بھئی محمد کفرتو بی دینی کا صلی اللہ علیہ وآلہ وسلم کہنے لگا میں تیرے دین دا انکار کردہ ماتے کردہ رہاں گا لے فارقتو ابناتا کا میں تیری بیٹی نو طلاق دے دیتی میں تیری بیٹی نو طلاق دے دیتی پھر اگے بدیا رکھیو کلیجے تے ہاتھ جملے چھوٹے جملے بڑے پاڑ چھوٹے میرے نبی دا حوصلہ تے دیکھیو ذرا بیٹی نو طلاق دین والا کمینہ بے حیا اگے بدیا ثم ستا علیہ میرے کل پنجابی زبان چ لفظ نہیں او لوگو جے تسی عربی سمجھ دے ہندے میں کدی بھی اس جملے دا ترجمہ پنجابی وچ نہ کردہ لیکن میری مجبوری میں تنو سمجھانا چاہنا اس ستا واحد مذکر غائب دا سیگا ستون دا مصدر ہے ستون کہندے نے کسے نو حملہ کر کے مغلوب کر دینا اس بے غیرت نے میرے نبی دی ذات تے حملہ کر دیتا فشکا قمیص ہو
اج بھی میرے نبی دے کرتے مبارک دیاں زیارتاں لئی کروڑاں لوگ تڑف دینے میرے نبی دا پاک کرتا گندے ہاتھ نال پھڑ کے انہیں کھچیا میرے آقا دا قمیص مبارک پھاڑ دیتا نبیاں دے تاج وردیاں اکھاں وچ اتھرو آ گئے میرے نبی دے گورے گورے ہاتھ فضا وچ بلند ہو گئے عرض کیتا اللہم سلط علیہ قلبا من کلابکا اے ہاتھیوں دی فوج نو ابابیلا کولو مروان والے ربا تیرے حبیب دا پاک کرتا جس کرتے دی زیارت لئی جبریل بھی ترس دائے انہیں کھچ کے شہید کر دیتے انہیں میری بیٹی نو طلاق دیتے انہیں میرے بھیجن والے رب دی گستاخی دیتے انہیں میں نو تیرے دیتے ہوئے دین اسلام دی مذاق اڑایا انہیں تیرے دیتے ہوئے قرآن دا مذاق اڑایا اے اللہ اس کتا نما انسان ہوتے اپنے کتیاں وچوں ایک کتا مسلط کر دے بس پھر میرے نبی دی دعا قبول ہو گئی دندناندہ ہویا نکلیا ابو لہب دے کول گیا فاخرانہ فاتحانہ انداز وچ کہنے لگا چلو بھئی سامان لدو چلیے ملک شام بل ابو لہب نے آکھیا پہلے 10 کر کے کیا ہے کہنے لگا میں تانے تے مینے مار آیا میں محمد دے جگر تے چھرے چلا آیا کہنے لگا اچھا انہیں کیا کیا کہنے دائی انہیں آکھیا اللہم سلط علیہ قلبا من کلابکا ابو لہب تڑف گیا سر تو لگ کے پیران تک کم گیا جب پیچ لے کے کہندہ پترہ بڑا ظلم کیتا ہی بڑا ظلم کیتا ہی اللہ دی عزت دی قسم ما آمانو علیکہ دعاہو میں تینوں محمد دی دعا تو محفوظ نہیں سمجھدا کیونکہ میں بڑے بڑے اجڑے ہوئے کار محمد دی دعا نل وسدے بھی ویکھے نے تے بڑے بڑے پلوان محمد دی بدعا نل زمین تے ڈگدے بھی ویکھے نے خوش رہی جنتی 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 میں قربان جاواں میرے پترو تسی زندہ باد اتیبہ نو نال لے کے ابو لہب تے دیگر لوگ نکلے ملک شام مل ٹر پہ تجارتی قافلہ ایک روایت دے مطابق مقام شراح تک پہنچیا دوسری روایت جس مقام تے انہوں نے پڑھاؤ کیتا یقال لہ الزرقاء اس مقام نو مقام زرقاء کیا جاندہ سی ایتھے ایک پادری دا ڈیرہ سی سوم آسی عبادت خانہ اس گرجے دے قریب جا کے انہوں نے کھلی فضاوی جنگل اچ بیابان اچ ڈیرہ لا لیا او سومعی دا راہب آگیا انہیں آکھیا عربی لوگو ایتھے ڈیرہ لا رہے ہو تو انہوں پتہ نہیں رات نو ایتھے شیر انج پھر دینے جب بکریاں چراغ آج چرن واسطے پھر دیاں نے ابو لہب کہنے لگا میرے منڈے نو بڑا خطرہ ہے کیونکہ عبداللہ دے پتر نے دعا منگی ہے وہ دی بد دعا کسے ویلے بھی کارگر ثابت ہو سکتی ہے لہذا آؤ ایک منصوبہ بنا لیا ہے میں وہ دیتی عمل کریے انہیں سارے کافلے دے لوکان دا سامان اکٹھا کر لیا بیٹے میرے ول ویکھیو سامان رکھ کے سامان دے اتے سامان پھر اتے سامان انہیں انج کر کے ٹھگ لوا دیتا سامان دا کہنے لگا جوانوں اتے چڑھ کے بستر بچھاؤ میرا گبرو میرا پتر اتیبہ اتے سوے گا شکریہ بابا جی گل نو سمجھ گئے اوے اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے قبلہ ہن گل دا مزہ لیو ہن جیڑا بندہ سو کے وقت گزارن آیا انہوں سمجھ نہیں لگنی تے جیڑا
100% جاگ دے ہوئے زین دے نل بیٹھا ہے او دے دل وچ محبت ہن قافلے بنا کے اترن لگی ہے جذبے آن لگے نے قافلے بنا کے میں صدقے جاواں او طیبہ دا بستر اتے ڈا دیتا بستر راتی جدوں سوں گئے حبار بن اسود کہندے نے جدوں ادھی رات ہوئی نا فجا الاسد شیر آ گیا اے شیر علی سیر اٹھا شیر آ گیا جنہ چہریاں تے مسکراہٹ سجی ہے میری گل تواڈے نالے باقیاں نال نہیں او شیر آ گیا شیر آ جاندا ہے پتر جدوں محمد دے گستاخاں دے پٹے کھول دئیے نا او پھر شیر آ جاندا ہے او پاویں جنگل دے شیر دی شکل چ آ جائے تے پاویں علم دین تے ممتاز قادری دی شکل چ آ جائے شیر آ جاندا حسن کی یہ ادا بے وجہ نہیں کچھ تو ہے جس کی پردہ داری ہے اج ساڈی تقریر سانوں بھلی پئی ہے نعرے مارن والے بچیاں نوں نعرے بھلے پے نے تے تسی تے خیر اگے ہی بھلن آ رہو سارے ناراض تے نہیں ہو گئے او پورا کہ مسکرا پیا کرو سبحان اللہ کہہ دیا کرو اونچی آواز میں بولے سبحان اللہ قبلہ شیر آ گیا کہندے نے اسی دم ساتھ کے اکھاں بند کر کے لیٹے رہے شیر آ گیا فشم وجوہنا شیر آ کے ایک بندے دے منہ نال نتھنے لا کے او دا منہ سنگ دے یعنی اپنا شکار لب دے اللہ اکبر جدوں نے ساریاں نو سانو سنگ لیا کہندے نے انہیں انج کر کے نگاہ اٹھائی چھال ماری تے سامان دے ہوتے چڑھ گیا نکتے دی گل پیش کرن لگا تقریر اگے لے کے چلیے فَحَزَمَهُ حَزْمَةً فَفَسَقَ رَأْسَهُ انہیں ایتھوں نپیا پہلے چنگی طرح ترویا پھر مدلیا اس تو سوکی تقریر میں نو نہیں آندی اس تو سوکی پنجابی کدی سنے ہو تو میں نو بھی فون کرے پہلے چنگی طرح کبڈی کھیڑی انہیں چنگی طرح کول کیتا مدلیا گستاخ رسول نو مصطفیٰ دی بیٹی نو طلاق دے کے مصطفیٰ نو دکھ دین والے نو پہلے چنگی طرح مدلیا ترویا پھر فَفَسَقَ رَأْسَهُ سر تن تو جدا کر کے پنجا مار کے ترو کے پرا سٹیا تے شیر دم ہلاندہ ہویا فاتحانہ طریقے نل ٹیلدہ ہویا دور چلا گیا تسی سنی نہیں میری تقریر تسی گل تے غور ہی نہیں کیتا شیر نے سر تن تو جدا کر کے دسیا گستاخ رسول کی ایک سزا سر تن سے جدا لیکن دوجا نکتہ تسی پتر غور ہی نہیں کیتا زبیر قادری چومدہ جائیں گا اپنے پینڈ تک نماز اثر تک چومدہ رہیں گا صدقے جاما دوجی گل میں یہ کر رہا سا انہیں گردن لا کے پرے سٹی حالانکہ شیر تے اپنا شکار کر کے رج کے دوپہر دی روٹی کھاندہ ہے رات دی روٹی کھاندہ ہے بابیو آباد رہو وہ تے رج کے اپنے شکار نو اپنے شکم تک پہنچاندہ ہے اس شیر نے اس بدبخت نو منہ ہی نہیں لایا بس پنجے نل گردن دی اتار کے تے ٹور پیا او گویا لوکاں نو دس کے جا رہے ہیں اے محمد دیاں تیاں دا محمد دی نسل دا مصطفیٰ دا گستاخ او یو حرام زادہ ہے جدہ ناپاک گوشت کھانا اللہ نے جنگلی درندیاں تے بھی حرام کر چھڑے تاجدار ختم نبوہ گستاخ رسول کی ایک سزا نواب بن کے نہیں مصطفیٰ دا کمی بن کے کہنا گستاخ رسول کی ایک سزا الغرض قبلہ بات دور نکل جائے گی حضرت سیدہ ام کلثوم بنت رسول پاک علیہ السلام نو طلاق دین والا اے بدبخت لقمہ شیر بنیا حضرات گرامی اے میں ویسے محاورتاً کہہ دیتے ورنہ لقمہ
نہیں بنیا انہیں کھادا نہیں لیکن او دے ہتھوں لقمہ اجل ضرور بن گیا حضرت جناب سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ آپ نو نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت رقیہ پاک دی جگہ تے حضرت عثمان غنی دی مناقحت زوجیت وچ دتا گیا قبلہ اے میرے ہاتھ وچ کتاب سنن ابن ماجہ شریف میں قربان جاواں صحاح ستہ وچ موجود کتاب اے دارالسلام الریاض عرب شریف دا چھاپا جے کتاب آج ایگزیکٹ صفحہ ایگزیکٹ حدیث دسن لگا صفحہ نمبر 18 حدیث نمبر 110 جڑے مسکرائے ہو تو اڈی کیا بات ہے لچھا ویچن والا لچھا چنگی طرح ویچے نہ کبھی کھانڈ جے کیو جے دیسی جے فلانی جے اوتھے کھلو کے مسکرا دیندے نے یار کیڈی سونی گل پیا کردا ہے لے مولوی ایتھے ہاتھ رکھ کے کتاب انج پھڑ کے انج زبانی حدیثاں پڑھی جائے انج کر کے ویکھدے ہی رہندے ہو اگوں یار ساڈا بھی کمال من لیا کرو تے بول دیا کرو سبحان اللہ جنوں عالماں نال پیار ہو بندہ بولے گا سبحان اللہ میں قربان جاواں قبلہ حضرت جناب سیدتنا ام کلثوم رضی اللہ تعالی عنہ اے کئی بندے کہندے نے جی او ساڈے سنی مولوی اللہ دی قسم ہے سنی مولوی جنہاں نوں دوجے پاسیوں تھوڑا جہا عزت دا اظہار کیتا جاندا ہے نا وہ بگڑ جاندے نے کہندے نے نہیں انہاں تیناں بیٹیاں دی شان سیاہ ستہ وچ نہیں آ ویکھ سنی ماں دا سنی پتر پڑھ کے سناندا ہی آ صحاح ستہ دی کتاب ہی تے اے ذکر ام کلثوم چھڑے آئی اونچی آواز میں بولے نا یار حضرت جناب سیدنا ابو ہریرہ روایت کر دینے ان النبی علیہ السلام لقیا عثمان علی باب المسجد مسجد نبوی شریف دے دروازے تے حضرت عثمان غنی جدوں کے بی بی رقیہ دا انتقال ہو چکیا سی سن 2 ہجری وچ مدینہ المنورہ میرے تے تواڈے کریم نبی ملاقات کرن واسطے اگے ودے حضرت عثمان غنی نو ملے حضرت عثمان دیاں اکھاں وچ موٹے موٹے اتھرو نے کریم نبی نے جبیں بوسی کی تھی فرمایا عثمان کیوں رویا ہے عرض کیتا آقا جی تواڈی دامادی والا شرف ملیا ہویا سی ہن تواڈی شہزادی دا انتقال ہو گیا میرے مقدر میں تواڈی تیرانی دے ہاتھ دیاں پکیاں ہویاں روٹیاں تے پھل کے کھاندا سا آقا ہن گھر جانا وقت دل نہیں لگدا آقا جی تواڈے نال او نسبت میری ختم ہو گئی میرے نبی پاک نے سینے دے نال لایا فرمایا اے عثمان فکر نہ کر ہاذا جبریل اخبرنی اے فرشتیاں دا سردار جبریل الامین سدرۃ المنتہا چھڑ کے اے میرے تیرے کول آ کے مسجد نبوی دے گیٹ تے کھلو گیا آقا جی کی پیا کہندے فرمایا اے مینوں دس رہی ہے ان اللہ قد زوجک ام کلثوم بمثل صداق رقیہ دا کہ اللہ نے میری بیٹی رقیہ دا جتنا حق مہر سی اتنے حق مہر دے نال تیرا نکاح میری دھی رانی ام کلثوم نال کر چھڑیا تاجدار ختم نبوت میں قربان جاواں اگلیاں گلاں سماعت کریو ذرا ابن ماجہ دا حوالہ جڑے بندے کہنا کہ جی ان کا ذکر صحاح ستہ میں نہیں ملتا انہوں دسیا کرو قبلہ اگلا حوالہ سچویشن کی سی صورتحال کی بنی اے میرے ہاتھ وچ کتاب الکتاب المصنف فی الاحادیث والآثار علامہ ابن ابی شیبہ علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار 9 جلداں دی کتاب چھاپن والی کمپنی دارالکتب العلمیہ بیروت دی کمپنی جلد نمبر قبلہ 6 میرے ہاتھ چے صفحہ نمبر 367 حدیث نمبر 32,053 پڑھن لگا صحابہ کہندے نے جدوں نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت رقیہ دا انتقال ہو گیا تے جدوں تک حضرت رقیہ زندہ رہیاں امیر عثمان غنی نے دوجا بیان کیتا یہ میرے آقا دیاں تیاں دا اعزاز قبلہ جس وقت تک کسے بندے دے نکاح وچ رہن اس وقت تک او بندہ دوجا نکاح نہیں کر سکدا دیکھ لو نہ ابو العاص نے کیتا نہ حضرت عثمان غنی نے دوجی شادی
جدوں تک نبی پاک دیاں تیاں زندہ رہیاں کیتی تے نہ ہی حضرت مولا علی نے کیتی جدوں تک بی بی بطول حیات رہیاں قبلہ حضرت رقیہ دا جدوں وصال ہو گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے سوچیا کیوں نہ عثمان غنی نو میں اپنی بیٹی حفصہ دا رشتہ دے دے ماں اے حفصہ جان دیو کون ہے اے ام المومنین نے ساڑے نبی پاک دی بیوی بعد اچ بنی کیویں بنی میں دسن لگا حضرت جناب امیر عثمان غنی نو اپنا داماد بنان دی خواہش حضرت عمر ابن خطاب نے کی تھی میں قربان جاواں صحابہ فرماندے نے ان آراد لما آراد عمر ابنتہ علی عثمان جدو حضرت عمر بن خطاب نے اپنی بیٹی دے بارے گل کی تھی حضرت عثمان جناب عثمان نے کوئی جواب مثبت نہ دیتا اللہ دے پیارے حبیب دی بارگاہ وچ حضرت جناب عمر بن خطاب آ گئے آقا کریم نو آ کے دسیا آقا جی میں عثمان نو اپنا داماد بنانا چاہنا اپنی بیٹی حفصہ دا رشتہ دینا چاہنا میرے نبی مسکرا پہ گیسوے نبوت لہرا پہ فرمایا الا ادل عثمان علی من هو خیر منہ وادلها علی من هو خیر من عثمان فرمایا میرے یار عمر بن خطاب میں دو رشتے تینوں پیش کراں ایک کڑی دا رشتہ ایک آدمی دا رشتہ ایک مرد دا رشتہ ایک عورت دا رشتہ تے میں تینوں اے جڑے دو رشتے دسن لگاواں جیڑی کڑی تینوں دسن لگاواں او حضرت عثمان واسطے حفصہ تو بہتر ووٹی ثابت ہوے گی تے جڑا مرد تینوں دسن لگا تیری دھی رانی حفصہ واسطے عثمان نالوں بہتر لاڑا ثابت ہوے گا ہجے تسی غور نہیں کیتا میں کی کہنے لگا پھر نبی پاک علیہ السلام نے کیتا کہ فتزوج ہے رسول اللہ علیہ السلام وزوج ابنتہ عثمان میرے آقا کریم نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح عثمان غنی نال کر دیتا تے حضرت امیر عمر بن خطاب دیتی حفصہ نو اپنے نکاح چ لے لیا نہیں سمجھا سکیا میں تانوں میں قربان جاواں ہن جملے تے غور کریو سرور کائنات دی حدیث دا ہن مطلب کی نکلیا کہ عثمان نالوں لاڑا مصطفیٰ اچا نہیں سمجھ آئی تے حفصہ نالوں دلہن ام کلثوم اچی جے میں گل غلط کراں تے قبلہ اٹھ کے مینوں ڈانٹ سکدے ہو اللہ دی عزت دی قسم حفصہ عمر دی تھی ہی نہیں مصطفیٰ دی ووٹی بنی یا نساء النبی لستن کآہد من النسائی والا دوپٹہ انہاں دے سر تے اللہ پاک نے اڑایا ہے اللہ دی قسمیں جے مصطفیٰ دی سوتیلی بیٹی ہندی ام کلثوم میرا نبی کدی بھی حفصہ تو چنگی نہ کہندا میں قربان جاواں امہات المومنین تو اگر کوئی بہتر ہو سکتا ہے تو محمد دا خون ہی بہتر ہو سکتا ہے توجہ ہے سارے دی اچھا کئی بندے سوچ دے ہونگے کہ حضرت عمر دی چاہت اور سی تے سرکار کائنات نے اپنی مرضی کی تھی بھئی اپنی مرضی نہیں کی تھی سرکار کچھ بھی اللہ دے حکم تو بغیر تے نہیں نہ کر دے لو اے میرے ہاتھ وچ کتاب ہے بسم اللہ بیٹے آباد رہو اے ادھر ویکھی تنویر قادری میں کتاب دا نام ویکھی ذرا صحیح پڑھ دا میں زبانی پڑھن لگا اس کتاب دا نام ہے امام لالکائی دی کتاب ہے اے دا نام ہے شرح اصول اعتقاد اہل السنت والجماعت
والجماعة من الكتاب والسنة وإجماع الصحابة والتابعين من بعدهم اے روس کے تسی گھروں آؤندے ہو تے اوہی ہاتھ مینوں بھی نہ رکھیا کرو میرے نال تے ناراضگی کوئی نہیں مسکرا کے فرما دیو سبحان اللہ قبلہ دار ابن حزم بیروت دا چھاپا میں قربان جاواں صفحہ نمبر 635 حدیث نمبر 2562 پڑھن لگا عن عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم امرنی ربی ان ازوج کریمتی من عثمان او کما قال علیہ السلام حضور فرماندے نے میں حضرت عثمان اپنیاں دو عزت والیاں بیٹیاں دا نکاح کیتا ہے ایویں نہیں کیتا رب دا حکم پورا کیتا ہے اے میرے ہاتھ وچ کتاب قبلہ اگلا حوالہ امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین بیروت دا چھاپا دارالکتب العلمیہ دا کل جلدہ 5 جلد نمبر 4 میں نال لے کے آیا صفحہ نمبر 54 اتے پتہ کی لکھی ہوئی ہے حضور نے ارشاد فرمایا ما انا ازوج بناتی ولیکن اللہ یزوجہن فرمایا اپنیاں بیٹیاں دے نکاح اپنیاں بیٹیاں دیاں شادیاں میں تے نہیں کیتیاں اللہ نے کیتیاں نے میں ترجمہ سنا رہی ہاں وضاحت نہیں تشریح نہیں ترجمہ ڈائریکٹ ولیکن اللہ یزوجہن کرا لو کسے کلو ترجمہ حضور فرماندے نے اپنیاں بیٹیاں دی شادی میں تے نہیں کیتی میرے اللہ نے انہاں دیاں شادیاں کیتیاں قبلہ ہن اگلا حوالہ جڑا پیش کرن لگا حضرت ام کلثوم دی شادی میرے نبی نے پہلے نکاح کیتا رخصتی بعد وچ کیتی تقریباً 8 ہجری وچ رخصتی کیتی تے 3 ہجری وچ میرے نبی پاک نے نکاح کیتا حضرت ام کلثوم دی چونکہ عمر تھوڑی سی اے لکھیا ہوئی ہے امام حاکم لکھ دینے وَتَزَوَّجَهَا مِنْ عثمان بعد رقیہ فی شہر ربیع الاول مصطفیٰ جان رحمت نے بی بی رقیہ دی فوتیدگی تو بعد امیر عثمان ابن عفان اپنی بیٹی سیدہ ام کلثوم دا نکاح کیتا تے مہینہ سی ربیع الاول شریف دا ایک چھوٹی جی بات عذرو محبت کر جاواں توجہ ہے سب دی ساڑیاں اکثر بیٹیاں ساڑے بچے ٹین ایجرز ینگسٹرز خاص طور تے اہل سنت و جماعت حنفی بریلوی مسلک دیاں بچیاں اور بچے انہاں دی ڈیمانڈ ہوندی ہے اپنی امی دے گلے چ باواں پا کے شہزادی کہندی ہے اماں آج تسی میرے دن رکھنے نے میں چاہنی ہیں میری شادی ربیع الاول دے مہینے چ ہوے بچہ کہندا ہے ابو شادی تے میری ہوئی جانی ہے آج تسی جانا ہے کڑی آلیاں دے گھر تے میری شادی ربیع الاول چ رکھیو تے میں اپنے محلے دی مسجد دے امام صاحب نال وی گل کر لئیے میں ربیع الاول دے مہینے چ جنج لے کے جانا چاہنا عالماں نو چاہیے ایہو جیاں گلاں تے فتوی نہ لایا کرن اے عشق قبلہ اے محبت سرکار دی نسبت نال لیکن میں گزارش کرنا چاہنا اگر اپنی بیٹی دی شادی بیٹے دی شادی بھتیجے دی بھانجے دی شادی یا اپنی شادی بیٹے اگر ربیع الاول شریف رکھو تے 2 نیتاں کرنیاں نے ایک تے حضور دی ولادت والے مہینے دی نسبت ذہن چ رکھنی ہے تے دوجا نبی پاک نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عثمان نال پڑھیا تے ربیع الاول شریف دے مہینے چ پڑھیا اے سرکار دی سنت بھی ذہن چ رکھنی ہے قبلہ توجہ کرنا ذرا میرے نبی پاک علیہ السلام دیاں 2 شہزادیاں ایک تو بعد دوسری میرے آقا کریم علیہ السلام دے بیڑے چو نکل کے حضرت جناب عثمان غنی دا حرم بنیاں آپ دیاں دلہن بنیاں میں قربان جاواں اسی واسطے حضرت عثمان غنی نو ذوالنورین کیا جان لے اعلیٰ حضرت فاضل بریلوی دا شعر سب نو آندا ہوئے گا
شیر ساریاں نوں آندا ہے نا، اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دا آپ نے فرمایا ہے نا، حضرت جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ ولایت و صحابیت وچ عرض کیتا ہے کہ نور کی سرکار سے پایا دوشالہ نور کا، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا۔ کس واسطے ذوالنورین کہلائے قبلہ میں وجہ دسن لگا، اے میرے ہاتھ کتاب مستطاب امام آجوری رحمت اللہ تعالی علیہ دی کتاب الشریعہ دار الحدیث قاہرہ تو چھپی ہوئی اصل عربی چھاپا صفحہ نمبر 455 اتے لکھے ہوئے کہ انہو انما یسمى عثمان ذوالنورین، حضرت عثمان ذوالنورین کہلائے نے تے وجہ کیے لکھ دینے لِأَنَّهُ لم يجمع بین ابنتی نبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم او علیہ الصلاة والسلام فی التزویج واحدتا بعد الاخرى من لدن آدم علیہ السلام الا عثمان۔ بابا آجوری علیہ الرحمہ لکھ دینے حضرت عثمان ذوالنورین یعنی دو نوراں والا تاں کیا جاندے کیونکہ حضرت بابا آدم علیہ السلام تو لگ کے تا قیام قیامت کسے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے کسے انسان دے نکاح وچ نہیں آئیاں، جے آئیاں نے تے تاجدار ختم نبوت دیاں دو شہزادیاں حضرت باحیا عثمان غنی ذوالنورین دے نکاح وچ آئیاں نے کہندے نے فَلِذَالِكَ سُمِّيَ ذوالنورین، اسی واسطے اپنو ذوالنورین یعنی دو نوراں والا کیا جاندہ ہے۔ اسی واسطے قبلہ میں ترجمانی کی تھی اپنی کتاب ہر سانس عبادت دیکھ صفحے تے لکھے ہے کہ سرکار دیاں دھیاں کلثوم رقیہ نے۔ اچھا جڑے بندے متوجہ ہو کے بیٹھے ہو آباد رہیے، جڑے بندے یکسو ہو کے بیٹھے ہو میرے والے ویکھے ہو تے مسکرا کے فرمایا سبحان اللہ۔ تقریر تو انوتی کی یاد رہن دی ہے تک بھول جان دی ہے، جڑیاں گلیں تو یاد رہ جان گیاں انہاں نال بیٹے اے بھی ایک گل نال اٹیچ کر کے لے جائے ہو۔ حضرت بی بی ام کلثوم میرے نبی دی تیسری شہزادی، قادری صاحب آباد رہیے، انہاں دا نام ام کلثوم نہیں، ام کلثوم انہاں دی کنیت ہے۔ ایک امام نے لکھیا ہے کہ انہاں دا نام سرکار نے رکھیا سی امیہ، شیعہ حضرات دی کتاب مناقب آل ابی طالب اور شیعہ حضرات دی ہی دوجی کتاب بہار الانوار وچ لکھیا ہویا ہے کہ نبی پاک علیہ السلام نے اپنی اس دھی رانی دا نام اپنی امی جان حضرت اما آمنہ پاک دے نام تے آمنہ رکھیا سے، یعنی دادی پاک دے نام تے پوتری دا نام رکھیا گیا۔ میں دادی تو بھی صدقے میریاں نسلہ اس پوتری تو بھی صدقے، قبلہ آباد رہو، اللہ کریم رزق حلال وچ نزول برکت فرمائے۔ ہن چوم کے فرماؤ نظرہ آباد رہیے جی، اللہ تعالیٰ خوشیاں عطا فرمائے۔ سرکار دیاں دھیاں کلثوم رقیہ نے، ویسے ام کلثوم کنیت ہے لیکن میں شعر دا وزن پورا کرنے واسطے لفظ کلثوم بول رہے ہیں کہ سرکار دیاں دھیاں کلثوم رقیہ نے، جن دوواں دے شوہر نے عثمان غنی سونے، آباد رہو، عثمان غنی سونے، عثمان غنی سونے، نعرہ مار کے عثمان غنی سونے جی، عثمان غنی سونے، عثمان
سرکار دے نوکر نے عثمان غنی زون شاہدوں میں برتر نے عثمان غنی زون مولا علی دا نوکر تے غلام بولے گا عثمان غنی سونے عثمان غنی نعرہ مار کے عثمان کی شان دسے کوئی زہرا دے او بہنوئی کی شان دسے کوئی زہرا دے او بہنوئی حیدر دے برادر نے کہنا ہے عثمان غنی زونے جی عثمان غنی سونے جی عثمان غنی حسنین دے خالو نے بڑے قسم دیالو نے حسنین دے خالو نے بڑے قسم دیالو نے عادت دے سکندر نے عثمان غنی زونے جی عادت دے سکندر نے عثمان غنی قبلہ توجہ تے پیار چاہواں مصطفیٰ کریم علیہ السلام دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے حضرت جناب عثمان دے ویڑے وچ آئیاں اگر پھر بھی کوئی بندہ نہ مننے اے بیٹے میں نے چاہی دی کتاب جزاک اللہ خیرہ نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں والا اعزاز اگر کوئی نہیں مندہ آباد رہو میرے پترو تے اے میری دلیل سنیو ذرا اے چھوٹا جیا واقعہ پیش کرن لگا لیکن نتیجے بڑے بڑے نکل آنگے اے میرے ہاتھ کتاب امام علامہ ابو بکر البغدادی علیہ الرحمہ دی تاریخ بغداد علمیہ بیروت دا چاپا کل جلد 24 ایک جلد نمبر 13 میں نال لے کے آیا صفحہ نمبر 361 صفحہ نمبر 362 ہوتے اے روایت لکھی ہوئی کان رجل بالکوفہ کوفے وچ ایک بندہ سی رافضیاں دی صحبت وچ بے کے عقیدہ ڈگمگ ڈول گیا کم خراب ہو گیا یقول عثمان بن عفان کان یہودیہ تے عقیدہ خراب ہو گیا لوکانوں کہن لگ پیا عثمان ابن عفان مسلمانہ دا خلیفہ اسے وہ تیسرا خلیفہ او تے یہودی سی نعوذ باللہ او حضرت عثمان غنی یہودی کہن لگ پیا حضرات گرامی ایک گل اڑ دی سراج الامہ امام الائمہ کاشف الغمہ امام ابو حنیفہ نعمان بن ثابت سرکار امام اعظم دے کنہ تک بھی پہنچ گئی فَأَتَاهُ ابو حنیفہ تجڑے بولے ہو توڑی کیا بات ہے قبلہ توجہ کرنا امام اعظم امام ابو حنیفہ نے فرمایا پیلیو چلو چلیے حضور کتھے جانے فرمایا اس بندے دے عقیدے دی اصلاح کرنی ہے اور اے اللہ والیاں دی مرضی ہے قبلہ کدی محفل چ صد کے جامع عقیدہ توحید و رسالت پھیلا دیں دینے حافظ جی کدی کدی بوئے تے جا کے ڈگمگ ڈول دے عقیدے نو سہارا دے کے آ جان دینے امام اعظم امام ابو حنیفہ بوئے تے پہنچ گئے بندہ باہر نکلیا الیک سلیک تو بعد کہنے لگا جی میں توڑی کی خدمت کر سکنا آپ نے فرمایا اتیتو کا خاطب ہے حضور میں توڑے کا ایک رشتہ لے کے آیا انہیں اکھلے مان
بن کے دے واسطے قال لبناتی کا فرمایا تیری تھی رانی واسطے سنیا ہے کہ تیری تھی بڑی اچھی ہے اور بڑی سیرت و کردار والی ہے اور بڑی سکھڑ مزاج ہے لہذا میں ایک منڈے دا رشتہ لے کے انہیں آکھیا کون ہے منڈا امام اعظم سرکار امام پاک نے پگڑی درست کی تھی مسکرا کے فرمایا رجلن شریف منڈے دیاں تو گلیں ہی چھڑ دے منڈا بڑا ہی شرافتاں والا بڑی ہی عزتاں والا بڑا ہی شریف نفس تے حلیم الطبع خاندانی شرافت والا بچہ کی پوچھنے او دیاں گلاں شرافت ہو دیتے مک جاندی ہے بس سخی جن بلا دا سخی ہے غنی جن بل مال روٹی پانی دی ٹینشن نہ لیں تیری تی شہزادیاں طرح راج کرے گی او دیاں حویلیاں چ بڑے رقبے نہیں ہوتے بڑیاں دیگاں پکا کے اللہ دے رستے وچ ونڈدا ہے حافظ الکتاب اللہ اللہ دی کتاب دا حافظ بھی ہے یقوم اللیل فی رکعت ایک رکعت وچ اللہ دی بارگاہ چ کھلو کے ساری رات گزار دین والا عبادت گزار بھی ہے او دیاں گلاں کی پوچھنے کثیر البکاء من خوف اللہ اللہ دے خوف نال ہر ویلے زارو کتار روندیاں رہن والا انہیں آکھیا بس کرو جی تعریفاں کاٹ کرو ایڈیاں خوبیاں مینوں یہ رشتہ منظور ہے آپ نے فرمایا ٹھہر جا او دے وچ ایک خامی بھی ہو ہن پتر ذرا میرے ول ویکھیو آپ نے فرمایا ایک خامی نہیں ہے انہیں آکھیا ماہیا او خامی کی ہے قال یہودی جن فرمایا یہودی ہو انہیں آکھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم سبحان اللہ العظیم تأمرنی ان ازوج ابنتی من یہودی تسی مینوں حکم دے رہے ہو کہ میں اپنی مسلمان مومنہ دھی دا اپنے جگر دے ٹکڑے دا بیاہ یہودی بندے نال کر دیواں دنیا ادھر دی ادھر ہو سکدی ہے انج نہیں ہو سکدا قال لا تفعلوا آپ نے فرمایا سوچ لے رشتہ چنگا ہی ہتھوں نکل جائے گا کہنے لگا کلمہ پڑھو کی پہ کر دے ہو میں مسلمان ہاں میری دھی مومنہ مسلمان ہے مصطفیٰ پاک دی سچی کنیز ہے اللہ دی توحید نو منن والی یہودی دے نکاح چ کیویں جا سکدی ہے آپ نے فرمایا نہیں پھر رشتہ دیندا کہنے لگا ہو ہی نہیں سکدا چن اپنی چاندنی نو چھڈ کے کسی ہور جگہ تے جا سکدا ہے سورج اس دنیا نو چھڈ کے کسی ہور دنیا چ اپنی دھوپ تمازت تے روشنی مہیا کر سکدا ہے آبشاراں تے جھرنیاں دا ترنم جھوٹا ہو سکدا ہے ہواواں دا رقص جھوٹا ہو سکدا ہے میں اپنی بیٹی نو یہودی دے نکاح چ نہیں دے سکدا آپ نے موڈے تے ہاتھ رکھیا فرمایا غلام محمد اور کہنا ہے کہ میں محمد دا غلام تے عقیدہ تیرا کہو جیا ہے فنبی جو زفاجا ابنتیہ من یہودی جی اور نبی پاک علیہ السلام دا غلام کوانا ہے اور تو اپنی بیٹی کسی یہودی دے نکاح چ امتی ہو کے نہیں دے سکدا انشاءاللہ خیر ہووی یا اور نبیاں دے تاجدار نے اپنیاں دو سگیاں بیٹیاں یہودی نو کیویں دے دتیاں ہون گیاں عالی وقار حضرات دل تے سٹ لگے قال استغفر اللہ انی تائب الاللہ کہنے لگا جی منو معافیاں دے دیو میں اللہ کو معافی چاہنا آج تو بعد میں مصطفیٰ دیال داوی گدا بن کے رواں گا سرکار دے یاراں تے اصحاب داوی دریوزہ گھر بن کے رواں گا تے دنیا دا اصول یہ جے قبلہ بیڑا ہو دا ہی پار ہونا ہے جڑا حضور دے گھر والیاں دا بھی غلام ہویا سرکار دے صحابہ دا بھی نوکر ہویا تے میں لکھیا زہیرہ گیا وہاں میں جنت دی راتے آل محمد نے ایک باں پھڑا کے زہیرہ گیا میں جنت دی راتے آل محمد نو ایک باں پھڑا کے تے پھر دوسری باں نبی دے صحابہ نو جد میں پھڑائی تے چسا گئی
قبلہ تقریر نو جلدی جلدی اگے لے کے چلیے میں قربان جاواں میرے نبی دی دھی رانی حضرت عثمان غنی دے نکاح وچ آ گئیاں پھر جدوں میرے نبی نے رخصتی کر دیتی حضرت ام کلثوم حضرت امیر عثمان دے گھر وس گئیاں میں قربان جاواں اے میرے ہاتھ وچ کتاب امام طبرانی دا کلمی علمی شاہکار مسند الشامیین مؤسسۃ الرسالہ بیروت دا چھاپا کل جلدہ 4 جلد نمبر 1 میں نال لے کے آیا پیج نمبر 99+100 حدیث نمبر 148 بولو تے تامی شکریہ نہ بولو تے تامی شکریہ حدیث میں پوری یاد ہے لیکن سوئی تے سوئی چڑھ چلی منٹ رہ گئے میرے 11-12 مصطفیٰ پاک دی بارگاہ عالیہ دے اندر اقتحار حضرت ام کلثوم آئیاں آکے ایک معصومانہ سوال کی تارز کی تبا بولا زوج فاطمہ خیر من زوجی آقا جی میری پہن فاطمہ دی بھی تسی شادی کر دیتی او دا شوہر بھی اللہ دے حکم نل تسی منتخب کیتا میرا شوہر بھی اللہ دے حکم نل تسی منتخب کیتا پر لوکی گلاں کر دینے کہ عثمان نالو علی دا رتبہ بہتا فاطمہ دا شوہر ام کلثوم دے خامد نالو چی شالوال بابا جی تسی دسو کیا میرے بہنوئی دی شان میرے شوہر نالو وادوے کئی بندیاں نو ہور گالی کوئی نہیں آندی بس ترکڑی لے کے تولن واسطی ہر ویلے تیار رہندے نے کون وادے کون کاٹے ممبر مصطفیٰ تے بیٹھا ایک کوئی گل دل دی تختی تے لکھ کے لے جا او محمد دا جڑا غلام بن جاندا ہے او اللہ دی قسمیں تھلے نہیں ہوندا سرکار دے سارے صحابہ واد تو واد جے اونچی آواز میں بولے نا میں قربان جاواں سرکار کائنات فسکت رسول اللہ ملیجن کچھ لمحے خاموش رہے پھر میرے نبی نے زلفاں لہرا کے مسکرا کے تینوں سینے نلایا چوم کے فرمایا بیٹی ام کلثوم تیرانی دل نہ چھوٹا کر زوجو کی یحب اللہ ورسولہ ویحبہ اللہ ورسولہ تیرا شوہر نے جڑا عثمان اللہ رسول نال بڑا پیار کر دئی تے اللہ رسول او دے نال بھی بڑا ہی پیار کر دے نہیں وازیدو کی نالے تیرے واسطے ودا دئیے ایک گل تینوں اور دس دئیے لو قد دخلت الجنت فرأیت منزلتا لم ترى احدا من اصحابی وفی روایت لم ترى احدا من الناس یعلوہ فی منزلته وفی روایت منزلہ نبی پاک علیہ السلام نے فرمایا تیرانیاں جدو تو جنت جائیں گی نا تو اپنے شوہر عثمان دا ایک ایسا انفرادی رتبہ دیکھیں گی کہ میرے سارے صحابہ وچوں کسے دوسرے نو رتبہ میسر نہیں آئے گا یہ دا خدا نہ خواستہ مطلب ہے نہیں کہ حضرت عثمان پوری امت دے سردار نے یہ دا مطلب ہے جزوی اور انفرادی طور تے حضرت عثمان نو ایک ایسی شان ملے گی جڑی سب تو وکھری ہوئے گی میرے مصطفیٰ پاک نے دیکھو کسے سونے طریقے نال اپنی دھی نو سمجھایا مطلب کی حضور نے دسیا تیرانی دل نہ چھوٹا کر تیرا شوہر بھی شان والا فاطمہ دا شوہر بھی شان والا او بھی اللہ دے حبیب دا غلام اے بھی اللہ دے حبیب دا غلام او بھی اللہ دا پیارا اے بھی اللہ دا پیارا او بھی مصطفیٰ دا لاڈلا اے بھی مصطفیٰ دا لاڈلا آباد ربو قبلہ ٹائم میرا مک چلو میں قربان جاواں پھر سیدہ ام کلثوم دا آخری ویلا آ گیا میں قربان تے نثار جاواں ابن ماجہ شریف میں تھلے رکھ دیتی ہن میں ویسے ہی حوالہ پیش کر دینا ویسے کتاب ایتھے موجود ہے ابن ماجہ شریف دی حدیث نمبر 1458 حضرت جناب ام کلثوم دا جدوں وصال ہو گیا ام عطیہ انصاریہ کہندیاں نے حضرت صفیہ اور حضرت اسماء بنت امیس تے میں اسی تینے جانیاں غسل دین لگیاں سرور کائنات دی بیٹی نو ایتھے نام موجودی حضور دی بیٹی دا ام کلثوم اور لفظ بنت موجودی اللہ دی قسمیں بندے کہندے نے جس صحاح ستہ میں ان کا ذکر موجود نہیں ہے کیوں نہیں موجود ابن ماجہ حدیث نمبر 1458 کاٹ حضرت ام عطیہ کہندیاں نے دخل علینا رسول اللہ علیہ الصلاة والسلام ونحن نغسل ابنته
کلثوم نبی پاک دی بیٹی تھی رانی شہزادی کلثوم نو اسی غسل دین لگیاں سرکار آ گئے میرے نبی نے فرمایا اغسلناها ثلاثا او خمسا او اکثر من ذالک فرمایا بماء و سدر فرمایا میری بیٹی نو غسل دے وہ بی بیو پانی وچ بیری دے پتے سوٹ کے گرم کر لو ابال کے ٹھنڈا کر لو نیم گرم رہ جائے میری بیٹی نو 3 دفعہ یا 5 دفعہ یا تعداد وچ میری دھی نو زیادہ دفعہ غسل دے وہ یہ بیری دے پتے قبلہ تاں شامل کر دینے تاکہ جسم تو ہر قسم دی میل کچیل اتر جائے بیری دے پتے پا کے اگر پانی ابال لو یہ پانی وہی کام کرے گا جڑا لکس تے رکسونا کام کرتا ہے نا جڑا لائف بوائے کام کرتا ہے وہ بیری دے پتے پا کے ابال کے جڑا پانی استعمال کریے نا قبلہ وہ فائدہ دیندے تے میرے آقا نے فرمایا جدوں آخری باری غسل واسطے پانی بہاؤ نا پانی چ کافور ملا لینا کدی تسی غور کیتا ہے کہ کافور کیوں ملایا جاندہ ہے آباد رب یا رسول اللہ یا علی اے پانی دے وچ کافور کیوں ملایا جاندہ ہے اہل تحقیق اور اہل علم کہندے نے کافور چ اللہ نے ایک خاصیت رکھی ہے کہ کافور جتھے ہوئے گا اتھے کیڑیاں نہیں آن گئی پتنگے نہیں آن گئی یعنی حشرات الارض نو میت تو ڈیڈ باڈی تو دور رکھن واسطے کافور پانی اچ مکس کیتا جاندہ ہے جدوں سرور کائنات نے حکم دیتا نا فرمایا جدوں میری بیٹی نو غسل دے لو پھر میں نو دسیو جدوں حضور نو دسیا گیا جنہ بچیاں نے حضرت بی بی زینب والی تقریر میری سنی ہوتی بھی یہ گل آئی سی انہاں دا واقعہ ہے انہاں دا واقعہ ہے راویہ اتھے بھی عطیہ ایتھے بھی عطیہ اے انصار صحابیات نو اکثر غسل دیندیاں ہوندیاں سن عطیہ انصاریہ یہ کہندیاں نے جدوں نبی پاک علیہ السلام دی شہزادی نو اسی غسل دیتا نا حضور نو جا کے دسیا سرور کائنات روئے اور میرے آقا نے اپنی تہ بند مبارک دا کپڑا دیتا فرمایا میری بیٹی نو جدوں کفن پہنا لو نا تے آخر تے میری بیٹی نو ایس کپڑے وچ لپیٹ دے وے ہو یعنی بطور تبرک میرے آقا نے اے عطا کیتا توجہ ایسا رہی دی اے میرے ہاتھ وچ کتاب جے اللہ اکبر الطبقات القبرہ امام ابن سعد علیہ الرحمہ دی 9 جلداں دی کتاب ہے العلمیہ بیروت دا چھاپا جلد نمبر 8 صفحہ نمبر 31 اتے لکھیا ہے حضرت اسماء بنت امیس کہندیاں نے جعلت لہا ناشن میں حضرت جناب سیدہ کلثوم دی میت پاک تے حاضر سانسی غسل بھی دیتا کٹھیاں نے کہندیاں نے پھر میں ایک ناش یعنی ایک ڈولی بنائی میت واسطے ڈولی بنائی ڈولی پالکی بنائی کہندیاں نے امرتو بجرائد رطبت فواریتوہا منو حضور دی طرفوں حکم دیتا گیا سی کہ ساڑی شہزادی لئی تازے کھجور دے پتیاں تے ڈالیاں دی ڈولی بنا تاکہ دنیا والیاں نو پتہ چلے مصطفیٰ دی بیٹی قبرستان وال جا رہی ہے کہندیاں نے میں ڈولی بنائی فواریتوہا او دے وچ نبی پاک دی بیٹی نو چھپا دیتا یعنی میت نو پردہ کرا دیتا اللہ اکبر اے میرے ہاتھ وچ کتاب قبلہ ہن اے جڑا حوالہ پیش کرن لگا بہت ہی دلچسپ بات چھوٹی جی بات لیکن نتیجہ بڑا بڑا نکلے گا الاستیعاب فی معرفت الاصحاب جلد نمبر 4 صفحہ نمبر 507 تے لکھیا ہویا ہے امام ابن عبد البر لکھ دے نے جدوں جنازہ پہنچیا نا جنازہ گاہ اندر صلی علیہ ابوہا رسول اللہ اللہ دے پیارے رسول امام بن کے جنازے دی امامت کروان واسطے اگے ودے تے سرکار نے نماز جنازہ خود پڑھائی اگلی گل سننا اسی کتاب دے اسی پیج اتے لکھے ہوئے ہیں جدوں قبر شریف وچ حضرت کلثوم بنت رسول پاک نو اتارن لگے نا میرے نبی نے حکم دیتا تے 3 صحابی وچ اترے کیڑے کیڑے سن گنے ہو ذرا نزل فی حفرتها علی
والفضل واسامۃ بن زید. ایک حضرت اسامہ بن زید قبر وچ اترے, ایک حضرت جناب سیدنا فضل بن عباس اترے, ایک مولا علی شیر خدا اترے. آخر سسٹر ان لو نا مولا علی شیر خدا دی خرم قادری نے تینہ دے بچیاں نے کرم رضا نے فرمائش کی تھی کہ اے شیر لازمی پڑھ کے جائے. کئیاں جمعیاں تو فرمائش کرے نے پڑھن لگا. سرکار کائنات دیاں اکھاں وچ اتھرو نے تے مٹی پہ رہی ہے. او میرے پترو اپنے باپ نل پیار کریا کرو. باپ دی اولاد دا رشتہ بڑا ہی پیارا رشتہ ہے. جدوں ابا جی دنیا تو چلے جاندے نے پھر ٹکرا مار دے پھر دے نے بچے دے کہندے پھر دے نے با بلا تیریاں جدائیاں سانو مارے آوے با بلا آپے میں ڈگنا ماں آپے سنبھلنا ماں آپے میں ڈگنا ماں آپے سنبھلنا ماں. کون آنکھ اٹھے میری آنکھ دے اتاریا بابلا تیریاں جدائیاں. میرے بھائی وسیم القادری دے ابا جی دنیا چھڑ کے چلے گئے اسی ہفتے. اللہ کریم جل شانہ جنت وچ اچھا مقام عطا فرمائے. جناب فضل گجر صاحب دے داماد نو اللہ کریم جنت نشین فرمائے. قبلہ تقریر میری مک چلی. میں اپنا کلام سنانا ہے ندیم قادری دی فرمائش تے سنیو آخری روایت میں پڑھن لگا 2 منٹ اتے ہو گئے تے معافی عطا کریو. اے میرے ہاتھ چ کتاب کتاب ابن عربی علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار دار ابن الجوزی آباد رو. میرے ویر دے والد گرامی بابا محمد انور نو اللہ پاک جنت الفردوس وچ اچھا مقام عطا فرمائے. اے عرب شریف دا چھاپا قبلہ جلد نمبر 2 میرے ہاتھ چ. میں قربان جاواں کتاب الموجم امام ابن عربی والی صفحہ نمبر 562 اور 563 حدیث نمبر 1102 پڑھن لگا. حدیث میں پوری یاد ہے لیکن 2-3 ٹکڑے پڑھ دینا. مصطفیٰ پاک دی بیٹی دے وجود اقدس نو جدوں قبر شریف چ رکھ کے جدوں مٹی پا دیتی گئی. ہن میرے نبی کی بولے خطبہ دیتا میرے آقا نے اپنی بیٹی دی قبر تے کھلو کے فرمایا الا ابو اجم الا اخو اجم الا ولی اجم. اجم اس میں صفت ایدی جمع ایاما قرآن پاک وچ بھی استعمال ہوئی ہے. اے ان میریڈ بندے نو یا عورت نو کہہ دیتا جاندہ ہے. سرور عالم نے فرمایا او باپ جے دی بیٹی شادی دے قابل تھی اجے اچھا رشتہ نہیں ملیا. او پرا جے دی بہن شادی دے قابل اچھا رشتہ نہیں ملیا. او سرپرست جے دی ماں تحت بیبیاں وچوں کوئی بی بی شادی دے قابل ہو چکی ہے. فرمایا جلتی عثمان او شادی کرے عثمان نال اپنی بیٹی دی. مینوں ویکھو میں نبیاں دا سردار ہاں. او لوگ فإنی انکحت ابنتیا. میں اپنی 2 بیٹیاں دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان نال کیتا سی. فرمایا لو کانت ثالثتن لو کانت عندی ثالثتن انکحتھا. اگر میری تیسری بیٹی بھی ہوندی میں عثمان دے نکاح وچ دے دیندا. ایک روایت ہے حضور نے فرمایا جے میریاں 10 بیٹیاں ہوندیاں میں عثمان دے نکاح چ ایک کر کے دے دیندا. ایک روایت چ 40 بیٹیاں, ایک روایت چ 100 بیٹیاں. سرکار نے فرمایا 100 دھیاں بھی ہوندیاں ایک ایک کر کے عثمان دے نکاح وچ دیندا جاندا. میں قربان جاواں. پھر میرے نبی نے مکدی گل مکائی. فرمایا حیران نہ ہویو حیران نہ ہویو انکحتہما الا بالوحج. ہن تسی سوچ دے ہوگے کوئی چنگے منڈے عرب چوں مک گئے اے نبی پاک اکو دے متعلق ہی کیوں کہی جاندے نے کہ اینوں میں رشتہ دیندا تے 2 دھیاں اکو بندے دے نکاح وچ واری واری کیوں دے دتیاں. سرکار فرماندے نے میں اپنی 2 بیٹیاں نو اس بندے دے نکاح وچ دتا آپ نہیں آسمانی حکم دے نال دتا. امام یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ لکھ دے نے اشرف المحبت دے اندر
کہ نبی پاک دی بیٹی فاطمہ پاک تو علاوہ باقی تیاں دی حضرت ام کلثوم دی تے اولاد ہوئی نہیں، باقی 2 شہزادیاں دی اولاد بچپن چ فوت ہو گئی۔ ایک حضرت امامہ شادی شدہ ہو کے مولا علی دے نکاح چ آئیاں تے فوت ہوئیاں۔ صدقے جاواں کہندے نے اگر انہاں دی نسل چل دی نا وہ نسل آل رسول تے نسل رسول کہلاندی تے امت انہاں شہزادیاں دیاں اولاداں نال انجے ہی پیار کر دی جویں زہرا کریمہ دے پتراں دے دھیاں نال پیار کر دی ہے۔ ندیم قادری دی فرمائش پوری کرن لگا، گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، مل کے سارے فرماؤ، گھر گھر کہانیاں نے آل، گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، گوہر فشانیاں نے آل، کبو نا گوہر فشانیاں نے آل، اس دین نون خیران ستے جے دی خاطر، اس دین نون خیران ستے جے دی خاطر، اس دین نون خیران ستے جے دی خاطر، لٹیاں جوانیاں نے آباد رہو کبو نا، لٹیاں جوانیاں نے آل رسول دیاں، حسین دی خالہ پاک دی شان سنی جے کہو نا، لٹیاں جوانیاں نے آل دیاں، گھر گھر کہانیاں نے دیاں، گھر گھر کہانیاں نے پوچھے جے کوئی دھیاں دینا تے اونوں دسو، پوچھے جے کوئی دھیاں دینا تے اونوں دسو، پوچھے جے کوئی دھیاں دینا تے اونوں دسو، اے نوکرانیاں نے آل رسول دیاں، گھر گھر کہانیاں نے دیاں، گھر گھر کہانیاں نے دیاں، گھر گھر دیاں، گھر گھر کر دی ظہیر مینوں دنیا پیار ساری، کر دی ظہیر مینوں دنیا پیار ساری، کر دی ظہیر مینوں دنیا پیار ساری، اے مہربانیاں نے آل گھر گھر کہانیاں۔ لو جی اگلے جمعے انشاءاللہ موضوع ہوئے گا سرکار دی چوتھی تے سب تو لاڈلی شہزادی سیدہ فاطمہ پاک رضی اللہ عنہا و سلام اللہ علیہا۔ یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ۔